اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم دوستو، تے اج آ میل چیک کرن آئے جناب۔ ٹھیک اے، آ چیک کرو، تے 11 مہینے دی عمر آ اور ایہہ اپنا فیصل آباد دی ایہدی لوکیشن آ۔ باقی ڈیٹیل ساری ویڈیو تہانوں اگے دسدے آں۔ جیک، جیک ناں ایہناں دا؟ ہاں جی۔ ٹھیک آ، گھر چ ایہناں رکھیا ہویا وا، پیندا پوندا اوپرے بندے نوں زیادہ آ، بھونکدا پونکدا، وڈھدا وڈھدا وی نہیں ہیگا جیک۔ ٹھیک اے جی، ایہہ جیک چیک کرو، جیک۔ باقی ڈیٹیل ساری ویڈیو دوستو تہانوں اگے دسدے آں فیر۔ جی دوستو، تے ایہہ جے جناب جیک، 11 مہینے عمر۔ ہور اگے لیا، ہور اگے لیا۔ بالکل سوہنا تے ینگ میل آ جناب۔ بس ایتھے رکھو ذرا۔ ٹھیک اے، ہیڈ should, tell بالکل لین ٹچ، زمین نال لگدی ٹیل آ۔ رنگ شنگ ماشاءاللہ ڈارک نیں، بینڈ سلوپ تہاڈے سامنے واضح آ جناب۔ تے ایہہ میل فار سیل آ، ٹھیک اے، اور پرفیکٹ ایج دے وچ آ، خاص کر کے کوئی سردیاں آ رہیاں جی۔ تے تہانوں پتہ جرمن شیفرڈ گرمی ضرور مناؤندا، مگر ٹھنڈ دا نہیں مناؤندے ہیگے۔ تے ٹھنڈ دے وچ گھر دی یا ڈیرے دی رکھوالی واسطے زبردست اور ایکٹو کتا ہیگا۔ اور 11 مہینے عمر آ، ٹھیک اے۔ اوہ وی میں تہانوں اگے چیک کراؤنا جناب، جدوں پیشاب کر رہیا سیگا، اوہ وی میں تہانوں ویڈیو چ اگے چیک کراؤنا آ کہ اجے لت چک کے وی پیشاب نہیں کرن لگا۔ 11 مہینے دی پکی عمر ہوئی ایہدی۔ بالکل ینگ میل آ، پلیا پلایا، بیماریاں توں نکلیا ہویا۔ تے جیہڑا وی کوئی دوست ویر لینا چاہوے، ساڈے نال رابطہ کر لوے۔ نمبر اپنا سکرین تے چل رہیا ہوندا، انشاءاللہ تعالیٰ کارگو وی ہو جائے گا، جتھے کہو گے تہانوں پہنچا دیاں گے جی۔ جے کوئی دوست ویر آ کے لے جانا چاہوے تے فیصل آباد ہی اپنی لوکیشن اے جناب، آ کے لے جا سکدا، ٹھیک اے۔ تہانوں پتہ ارسلان بھائی دی چیز چ تسلی ہوندی اے، اک نمبر تے گارنٹی والی چیز اے جناب، ٹھیک اے۔ 11 مہینے عمر اے۔ تے جس طرح تہانوں پہلے ویڈیو چ میں دسیا، تہانوں میں اگے وی چیک کراؤنا اے جناب۔ پیشاب کردے دی ویڈیو وی بنائی سیگی، اوہ وی میں تہانوں دکھاؤنا تاکہ تہاڈی تسلی ہو جاوے، تہانوں پتہ چل جاوے ایہدی عمر دا وی۔ تے ایہہ چیک کرو جی، ٹھیک اے، ایہہ سوسو کر رہیا جے۔ تے تقریباً ایہنے کر لیا سی، ویڈیو میں اینڈ تے بنائی سیگی۔ میں کہیا چلو فیر دوستاں نوں، ویراں نوں تسلی کروا دئیے۔ تے بینڈ سلوپ وی تہانوں چیک کرا دینے آں بھائی، دیکھ لوو، تہاڈے سامنے آ، پیور اک نمبر چیز آ۔ جیہڑا وی کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، میرا نمبر سکرین تے چل رہیا ہوندا، میرے نال رابطہ کر لوے۔ تے انشاءاللہ تعالیٰ کارگو وی کر دیاں گے، ہوم ڈلیوری کہو گے اوہ وی کر دیاں گے۔ تے جے کوئی کہوے بھائی جی میں آ کے لے جانا وا، چیک کر کے فیصل آبادوں آ کے لے جانا، تے موسٹ welcome. Faisal آباد اپنی رہائش ہیگی اے شیخوپورہ روڈ تے۔ تسی ساڈے کول آؤ، انشاءاللہ تعالیٰ تہانوں چیک کرا کے، تسلی کرا کے میل دیواں گے۔ تسی سندھ توں لے کے آئے؟ ہر طرح دی جداں دی کوئی ویر تسلی کہے گا، انشاءاللہ کرا کے دیواں گے۔ تے ساڈا کوئی تہانوں پتہ کوئی اک دو دن دا تاں کم نہیں، ساڈا پکا پروفیشنل کم آ جی۔ تے کوشش کری دی اے کہ ویڈیو چ ہر طرح دے اینگل توں چلا پھلا کے دوستاں نوں، ویراں نوں چیک کروا دئیے، تاکہ کسے دل چ کوئی شک شک نہ رہوے، جے کوئی شک ہووے تے نکل جاوے۔ تے ایہہ چیک کر لو، ماشاءاللہ 11 مہینے دا میل آ، ہن سردی آ رہی اے، ہن ایہنے بننا۔ ہاں جی، ہن عمر آ جی بنن دی، قد کد اپنا پورا کر گیا، ویٹ شیٹ اللہ خیر کرے کرے گا، جنی کو دوست ویر سانبھ کرے گا۔ اپنے ویر نوں دیو اجازت، ملدے رہواں گے تہاڈے واسطے، اچھے اچھے پیٹس لے کے آندے رہواں گے دوستو۔ تے جیہڑے کوئی دوست سبسکرائب کر دین، لائک، شیئر، کمنٹ ضرور کر دیو۔ اللہ حافظ فیر۔